سبحان اللہ فرماؤ تے پڑھیے رب دا قرآن میں لگدا تسی بالے تھکو ایک باری پھر فرماؤ سبحان اللہ آئیے برادران اسلام رب کائنات قرآن دی آواز آئیے خالق کائنات نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم مالک لم یزل نے فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ رب کائنات نے فرمایا اساں امانت دا بوجھ جدو اس پہاڑ تے زمین تے رکھیا انہاں ساڑی امانت دا بوجھ چکن تو انکار کر دیتا قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالیٰ لے آپ بیان فرما دینے لوگو اے عشق دا بوجھ جدا بوجھ چکن تو اے پہاڑا نے بھی انکار کر دیتا زمین نے بھی انکار کر دیتا حضرت انسان دے سامنے جو رب کائنات دا عشق رکھیا گیا ہے حضرت انسان نے وحاملہ الانسان انسان نے اس عشق دا بوجھ چکیا رب کائنات نے فرمایا انہو کان ظلوم جہولا فرمایا انسان تو اپنے تے بڑا ظلم کر لیا انسان تو اپنے تے بڑا ظلم کر لیا ربا سونیا کیڑا ظلم کما لیا ہے فرمایا اس عشق دے پینڈے بڑے اوکھے نے اے عشق جنوں لگ جاندے خاندانہ دے خاندان اجاڑ دے رب کائنات نے فرمایا ساڑھے عشق دا بوجھ تو چکن واسطے تیار ہے عرض کی تی ربا سونیا میں تیار ہاں فرمایا اس عشق دی خاطر تنو جنتاں وچوں نکلنا پینے عرض کی تی ربا سونیا میں جنتاں وچوں نکلنا گا فرمایا 350 سال رونا پینے عرض کی تی ربا سونیا تیرے عشق دی خاطر میں رو لانگا فرمایا یوسف جیسے سونے پتر دیاں جدائیاں سینیاں پین گئیاں عرض کی تی ربا سونیا میں سین واسطے تیار ہاں فرمایا آگ دے اندر چھالا مارنیاں پین گئیاں عرض کی تی ربا سونیا میں تیار ہاں فرمایا اپنے پتر دے حلق دے چھریاں رکھنیاں پین گئیاں عرض کی تی ربا سونیا میں تیار ہاں رب کائنات نے فرمایا اس عشق دی خاطر تنو مدینہ چھڑنا پینے اس عشق دی خاطر تنو مکہ چھوڑنا پینے اس عشق دی خاطر تنو کربلا آباد کرنا پینے عرض کی تی ربا سونیا میں تیار ہاں فرمایا علی اسکر دے حلق دے اندر تیر لگ جانے نے عرض کی تی ربا سونیا میں تیار ہاں فرمایا علی اکبر دی جوانی لوٹی جائے گی عرض کی تی ربا سونیا میں تیار ہاں فرمایا نیزے دی نوک تے چڑھ کے تینو قرآن سنانا پینے عرض کی تی ربا سونیا میں تیار ہاں خالق کائنات دی آواز آئی ہے جے تو میرے عشق دی خاطر کر سکنا ہے پھر میں رب رحمان تے رحیم ہو کے تینو فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینو رب کون آکھے دا صدا اپنی مرضی دے کم نائے راوے کھدا نا کو راوے کھدا جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا ویکھدا منزلہ بڑیاں اوکھیاں نے یار میں قربان نہ جاواں اس عشق دی ابتدا مینا دیاں وادیاں دے اندر پاک ابراہیم نے کی تھی تے اس عشق دی انتہا کربلا دی تپتی ریت میرے آقا حسین نے کی دوستان گرامی قدر آج اساں اس عاشق عظیم دا ذکر کرنا ہے